يسبحون بحمد ربهم ويستغفرون للذين آمنوا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وآله وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. اللہ رب العزت حاضری قبول فرماوے. اللہ کریم مرحومہ مغفوراتی بخشش و مغفرت فرماوے. اللہ انہاں دے درجات بلند فرماوے. اللہ کریم انہاں دی قبر کو بکھائے نور بناوے. قطب الاقطاب شیخ مکرم پیر مغاں خواجہ خواجگاں حضور قبلہ خواجہ خدا یار سنگھ نبر اللہ مرکزہ تعالی آپ دے قرب وچ آپ دے زیر سایہ اور آپ دی جھوک تے اور آپ دی ہمسفری چند دیر لب کشی کا موقع نصیب تھیندا پے. رب دی ذات پاک حضرات اولیاء کرام دی روحانی توجہ سارے دیر چکر سب احترام علماء کرام قبلہ استاد صاحب حفاظ کرام قرہ حضرات ثنا خان حضرات اور سنگ دے تمام سوہے غلام دعائے مغفرت واسطے اور مرحومین دی درجات دی بلندی واسطے تسا سارے حضرات موجود ہیں حاضر ہیں شریک ہیں. سب اسا دعا واسطے ہی کٹھے تھے ہیں. مقصد صرف دعا ہے. 40ویں دی محفل ہوگے تا مقصد دعا ہے. ورہینے دی محفل ہوگے تا مقصد دعا ہے. تیجے دی محفل ہوگے تا مقصد دعا ہے. 9ویں دی محفل ہوگے تا مقصد دعا ہے. کلخانی ہوگے تا مقصد دعا ہے. اور دعا واحد ہی کو عبادت ہے جڑا کہ الدعاء مخ العبادہ جڑیاں پوچھاؤ مل دے. کیا پوچھاؤں کیا مل دے. ساری محفل دا ایک سونا جہا رنگ ہو دے. اساں 7 بجے احباب کٹھے تھی آنے درود پاک پڑھ دیں کلام پڑھ دیں تسبیحات پڑھ دیں اوراد پڑھ دیں وظائف پڑھ دیں ذکر اذکار کرنے ہیں اپنی زبان کو تر کرنے ہیں نمازاں پڑھ دیں 2 رکعت نماز نفل عبادت پڑھتے اساں کٹھیاں کرنے ہیں. حج بستے وینے ہیں عمرہ کرنے ہیں او حج دا عمرہ کٹھا کر دے ول جلے متوفیان حضرات کی خدمت وچ ثواب پہنچاونا ہوے نا ول اساں آکھ دینے ہیں کہ اے اساں عمرہ ہونا واسطے کیتا ہے اوراد و وظائف اساں ثواب ہونا واسطے جمع کیتے ہیں. تو پتہ چل گیا جی اگر کوئی بندہ اپنی محفلاں دے اندر بیٹھے انہاں چیزاں دا ثواب ایصال کرے چا پہنچاوے چا آقا کریم دا پاک فرمانے پہنچا تساں چھوڑو ملوا میں محمد چھوڑے. اصل معنی بڑھے پہنچاؤ ملتے. درود شریف اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم. پوچھاؤ ملتے. سارا ایک پہلے ایک طریقہ ہوتا ہے خط و کتابت کا. اساں خط لکھ دے آسے بزرگ خط لکھ دے آنتے خط اگر ولایت والے ملک یعنی باہر والے ملک جی اگر بھیجنا چاہے نا تے بلو خط لکھ کے نا وچ ایک لفافے وچ بند کر دے اتو ایڈریس لکھتے ڈاک خانے چ سٹ دیا اور ڈاکیا آندا چاہتے مطلوبہ جا تک پہنچا دینا ہے. چلو خط اگر بندے تک پہنچاونا ہوئے ولتا ڈاکیا چاہ ویندے تے پہنچیں دے تے اساں اپنے کو اگر ثواب پہنچاونا ہوئے
تو بل کیڑا باکس ہے، کیڑا بکسا ہے، کیڑا دفتر ہے، کیڑا گھر ہے، کیڑی حویلی ہے، کیڑی گوٹھ ہے، کیڑی جوگ ہے، کیڑا کریا ہے، کیڑی وسطی ہے کہ اسا اتھا ون کے ثواب رکھاں تے ول او ثواب ساڈے متوفیان حضرات تک پہنچ ونجے۔ ساڈی رسائی اون ویلے ہوندی ہے ڈاکیے تک، ڈاک خانے تک، ڈاک خانے وچ ون کے خط سٹیندے ہسے، ڈاکیا چیندا ہی ون کے بندے تک پچوا دیندا ہے۔ ہن اساں کتھوں تک پہنچاؤں؟ ساری تا رسائی گھر تے باہر ہی کہنی، ساکو تا حویلی تو باہر ہی کوئی نہیں جاندا۔ فرمایا تو کو جاندا کوئی نہیں، مگر جلے تساں محفلاں کریں دے وے نا، تساں ولیاں کوئی سڈیں دے وے، پیراں کوئی سڈیں دے وے، تساں نیکاں کو سڈیں دے وے، حافظاں کو بھی سڈیں دے وے، عالماں کو بھی سڈیں دے وے، متقی لوگاں کو بھی سڈیں دے وے، پرہیزگار لوگاں کو بھی سڈیں دے وے۔ جلے محفل ختم تھی وے سی نا، محفل دے اختتام دے تساں ایک دفعہ عالم شریف پڑھسو، 3 دفعہ کل شریف پڑھسو، پڑھتے جڑے مقتدر معزز محترم جڑا تہاڈی محفل پیارے بیٹے ہو سے نا، تساں سارے اپنی زبان نال آکھ سوچا اے اساں پڑھا جو کچھ پڑھے اساں تواڈے ملک کیتا، تواڈے ملک کیتا۔ ملک بمانے این شہدہ تواکو مالک بنا دیتو سے، تواڈی مرضی چاہ ونجو، تواڈی مرضی بنڈا ونجو، تواڈی مرضی رکھ ونجو، تواڈی مرضی کہیں تک پہنچا دو۔ وہ جڑے آئے بیٹھے ہوندے نہیں مقصد نال آئے بیٹھے ہوندے میں اے ثواب پہنچامنے، انہاں ثواب پہنچامنے خواجہ صاحب تک، خواجہ صاحب اور ثواب پہنچامنے پیر مہر علی تک، مہر علی پہنچامنے مولا علی تک، مولا علی پہنچامنے محمد نبی تک۔ تساں کیا کرنے؟ ایصال کرنے تے ایصال دا معنی تھی دے پہنچامنا، ہونی دا سریکے جو معنی بن دے پہنچاؤ، پہنچاؤ، پہنچاؤ۔ بھئی پہنچاؤں تو صحیح، کیا پتہ رستے چ کوئی کیر بھور نہ ونجے، سریکے چی میں آگا کیا پتہ ساڑی اے امانت پہنچے یا نہ پہنچے، پتے کوئی ملواوے یا نہ ملواوے۔ اگلا لفظ کھڑے ہون ایصال کیندے وچوں نکلے؟ واصل تو، واصل دا معنی تھی دے ملنا۔ آقا صحیح فرمے دن جے اگر قرآن اللہ میں محمد تک پہنچائے دا، سبحان اللہ، اگر اللہ نے قرآن میں مصطفیٰ تک پہنچائے نا تے میں مصطفیٰ قرآن ملوامن تک اپنی امت دے درمیان کوئی خیانت نہیں کی تھی۔ اگر میں رب دا قرآن امت تک ملوا سکدا، جی اگر تسیں ثواب میرے تک پہنچا دیو تو توڑے مویاں تک کی میں محمد ثواب ملوا چھوڑے سا۔ اچھا ہون بالکل سادہ جی معنی کیا بندا؟ پہنچاؤ مل دے، پہنچاؤ مل دے۔ ڈھیر سارے بندے ہوندے ول او معترض بن دین، اعتراض کریں دین، آدھے نہیں ملدا، نہیں پہنچدا، ول اتھا آنکھ دیتا کرو، ڈنڈے نہ چاہتے کرو، سوٹے نہ چاہتے کرو، کبھیا نہ چاہتے کرو، انہاں کو تلاڑی نہ مارے کرو، انہاں کو آنکھو چاہ نہیں پہنچدا، نہیں پہنچدا۔ او کو آکسو ہونے تہاڈا پیر سایاں دے قرب وچ کھڑ دے، ہلیڑ والے وگے وچ کھڑ دے، آدھا کھڑائی پہنچاؤ مل دے، پہنچاؤ مل دے، تے تساں دے وے نہیں وے ملدا، نہیں وے ملدا، تساں آکھا ہے نہیں ملدا، نہیں ملدا، تو کو قسم چاونی پے ونجے دا والی آکھا ہے چا، آکھا ہے نہیں ملدا، او اکسی تساں آدھے بیٹھے وے مل دے تے ہن آدھے وے نہیں وے ملدا، او کو ایو کچھ آکھو چا جیڑا پچاوے ہوندا مل دے، سبحان اللہ، جیڑا پچاوے ہوندا مل دے تے جیڑا پچیندا نہیں ول اوندا ملدا ہی کہے نہیں۔ جماعت اہل سنت تا عقیدہ ہے کہ رات تے 1 بجے ہی پچاوے چا میرا محمد ملوا چھوڑے دا، اے رات تے 3 بجے تک کی ثواب پچاوے چا والی ملوا چھوڑے دے۔ آقا سا تاڑے تک پہنچامنے ڈاک دا ٹائم ہے، دفتر دا ٹائم ہے، پیر دے ملن دا ٹائم ہے، وکیل دے ملن دا ٹائم ہے، اساڈے پیراں دے ملن دا ٹائم ہے، نماز پڑھن دا ٹائم ہے۔ جلے تواڈی خدمت وچ ثواب ویسی ول تواڈا ٹائم کائے نہیں۔ آقا فرمایا میں تا مصطفیٰ ہی تانگ وچ بیٹھا، انتظار وچ بیٹھا، کوئی پچھواوے چا جڑ ویلے ہی پچھوا رہے سی میں محمد ملوا چھوڑے۔ اچھا ایک اے معنی بن دے اگو لفظ کرے ایصال، اے اجا اگا لفظ ہے، ہن ایک مکمل کرنے اگو لفظ کرے ایصال ثواب۔ ثواب دا معنی ثواب کے کو دین، ہن ثواب دا اصل جڑا معنی تھیندے نا، اے معنی تھیندے میل ونجنا، کیا معنی تھیندے؟ سارے بولو نا، میل ونجنا۔
اچھا یہ جڑا مل دے کے کو مل دے جڑا ول ول پہنچاوے ثواب دا لفظ جڑا ول نکلے نا یہ صوب تو نکلے تے صوب کپڑے کو آدھے یہ کو آدھے سارے بولو کپڑے کو آدھے یہ کپڑا ہے نا کپڑا میلا تھی ونجے نا یہ ول جلے میلا تھی ونجے ول ایکو سڑے نے ہیں یا دھوئے نے ہیں سارے بولو ایکو دھوئے نے ہیں اچھا کپڑا میلا تھی ونجے دھونے ہیں دھو کے ول تھگڑیاں کو کدے کرنے ہیں ول کدے کرنے پینے ہیں مگر ایک پراسس ہی چپ گزرے نے ہیں وہ کو ول استری کرنے ہیں تاکہ جڑا ملوٹا شلوٹا تھیا ودے نا کوئی وٹ شٹ ہیں تا وٹ نکل ونجے اچھا کپڑے دے وٹ اسا کٹ کی دیں اللہ اکبر اساں کے سارے جسم دے لباس او زیب تن ہوے جن تے وٹ نہ ہوے چلو جڑے کپڑے دے وٹ نہ ہوے جڑے دل دے اتے کپڑا آیا کھڑا ہوے اڈے وٹ ہوے بل اڈے جے اگر تو لباس پاویں تے کپڑا پاویں ہوندے تے جڑے دل وچ وٹ ہوے تے وٹی بغض صحابہ دا ہوے تے وٹی اہل بیت دا ہوے تے وٹی مصطفی دی عظمت دا ہوے مصطفی دی فضیلت دا ہوے مصطفی کریم دے کرم دا ہوے کائنات ساکو ایاں وٹ والا نہیں چاہیدا جنہاں دل خراب ہوے کپڑا بھاویں خراب ہوے پر دل اجلا ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری درود شریف اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم اچھا یہ ثواب کیندے وچوں نکلے صوب تو صوب کے کو آدھیں کپڑے کو تسا اپنا تسلسل جاری رکھنے تسا صرف جڑا رب تے نا این لائن کو این کنیکشن کو ترٹن نہ دیوا ہے والا سایاں دی برکت نال مدینے جل دے ٹھیک ہے بس این رب تو کو اے بھاویں جڑے اندازے چ آندا کھڑا میرے لفظاں دے وچ ترتیب کہنی ہوندی مگر میرے خیال دے کیڑا نہ کیڑا نتیجہ ضرور ہوندا بس ایو کو جے تسا این دے تے توجہ رکھائے بیٹھے بھاویں وقفہ 5 منٹ دا آوے تے بھاویں 3 سیکنڈ دا آ ونجے بس تسا اپنی لائن نہ توڑائے بل انشاءاللہ سایاں دے صدقے کرم ضرور تھی اللہ اکبر صوب کے کو اگن کپڑے کو تھگڑے کو اے جلے کپڑا میلا تھی ونجے دھو کے ول پینے ہیں جلے میلا تھی ونجے دھو کے ول پینے ہیں جلے میلا تھی ونجے نہ دھو کے ول پینے ہیں اللہ فرمائے میں تے کو فجر لے ول سڈینا میں تے کو ظہر لے ول سڈینا تے کو عصر لے ول سڈینا مغرب لے ول سڈینا عشاء لے ول سڈینا تہجد لے ول سڈینا چاشت لے ول سڈینا اوابین لے ول سڈینا حاجات لے ول سڈینا صلاۃ کسوف ویلی بل سرینا صلاۃ حاجات علی بل سرینا نماز استسقاء واسطے بل سرینا تحیت الوضو واسطے بل سرینا تحیت المسجد واسطے بل سرینا تحیت النوافل واسطے بل سرینا تحیت شکر واسطے بل سرینا اللہ میں تا کپڑا دھو تے بل تم پینا کپڑا میلا ہوندے دھو تے بل پینا اللہ فرمائے تو ہی جلے باہر میں نے میلا تھی میں نے تے کو بل تم سرینا تے کو بل تم سرینا اللہ میں کپڑے کو دھونا میں تا کپڑے کو جلے دھو گی نا کپڑا اجلا تھی میں دے کپڑا ستھرا تھی میں دے کپڑا مصفا تھی میں دے اندے تے میل دا نشان نہیں رہتا اللہ جلے تینے گھر میں چھاما میں کو کون دھو دے آقا دی ذات پاک فرمائے اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوهكم وايديكم الى المرافق وامسحوا برؤوسكم وارجلكم الى الكعبين منہ دھو جا گناہی پاک ہاتھ دھو جا ارکان دھو جا چوتھائی سر تک مسے چکر گٹے تک پانی بہا جا حضور کہتی سی جی میں کپڑا دھومن واسطے تائیں ہیپ استعمال کیتے میں رب تیرے گناہوں کو دھومن واسطے اپنی رحمت استعمال کر جا ہن پتہ چل گیا جڑا بار آندا کھڑے ول آندا کھڑے حالانکہ دنیا دا ایک قاعدہ ہے دنیا دا ایک قانون ہے جڑا بندہ کہیں دے بوہے تے ول ونجے نا عزت مک ویندی ہے جی میں کپڑا ول پاؤں کپڑا کھس میں دے کپڑا بتھا
تھی ویندے بسیدہ تھی ویندے پرانا تھی ویندے ول کپڑے وچوں چٹک نکل ویندے ول کپڑے سوراخ نکل ویندے پتہ لگ گیا بار بار پاون نال کپڑا بتھا تھی ویندے بسیدہ تھی ویندے پرانا تھی ویندے اللہ دی ذات پاک دے بوہے دے تے ول ول ونجن نال نا اللہ دے بوہے تے ول ول ونجن نال نہ بندہ بتھا تھی دے نہ بسیدہ تھی دے نہ بندہ پرانا تھی دے اللہ فرمایا جیڑا بندہ میرے بوہے تے ول ول آندا رہندے نا اگر اے مری ونجے نا نہ ایندا نام مکوے نہ ایندی قبر دا نشان مکوے نا جیویں جیویں نام چمکے دا اتنا ایک لفظ ہے ایصال پچاؤ وصل مل دے کڈن پچاؤ فرمایا ول ول پچاؤ ول ول پچاؤ تے جماعت اہل سنت دا عقیدہ کہ ساڈا کوئی فوت تھی وجہ نا تے اساں پہلی نمہار بیٹھے 70 دے ثواب پوچھے نے دوجی نمہارا ہی پوچھوے نے تیجی نمہارا ہی پوچھوے نے 4 نمہارا بعد کل خانی کرنے امبو ہے کثیر مدے لوگا دا ہر بندہ یہ ایک دفعہ عالم شریف پڑھی بیٹھا ہوئے 3 دفعہ کل شریف پڑھی بیٹھا ہوئے بال پوچھے نے جمعرات کرنے وال ڈھیر سارے کاکے کٹے دیا نے بال پوچھے نے بال چلیمہ کرنے بال کاکے ڈھیر سارے کٹے دیا نے بال پوچھے نے سال بعد ورہینہ کرنے بال پوچھے نے روٹی کھاون بانے اما ابا یاد آندے دعا مگدے ول پوچھیں دے اللہ سیاں اساں جو ول ول پوچھیں ہیں کہ نہیں مڈیاں تاری خدمت ڈھیر سارے جو کٹھے تھی ویندے نے رل دنی وینیاں اور آقا سنگھ دا فرمان سنا ہے سرکار دی ذات پاک فرمیندے نے ہی زبان تو قرآن ہی نکلے وے ہی زبان تو فرمان ہی نکلے وے جدن قرآن تے نبی دے فرمان کو میں محمد رلایا کہہ نہیں نا اے میں مصطفیٰ دی ذات پاک نے اپنی زبان اقدس نال فرما دیتا ہے اے قرآن ہی وے اور اے میں مصطفیٰ فرما دیتا ہے اے میں محمد دا فرمان ہے آقا دی ذات پاک دی زبان ہے کئی کلام دوہن قرآنی ہی زبانی چو نکلے سائیں دا فرمان حدیث رسول بھی ہی زبان اقدس تو نکلے جگن قرآن تے حدیث چ رل مل کہیں نہیں تھئی نا آقا دی ذات پاک فرمایا جہان چ لکھاں کروڑا پتمہ دی تعداد میرا امتی جتنے بھی ثواب ایصال کر دے پچھاوے چاہ جی میں قرآن حدیث کہیں نہیں میرا لایا نا جڑا تحفہ تساں میری خدمت پوچھے دے وے اپنے کاکیا واسطے میں محمد رلیندہ کہنی جڑی جتنی امانت ہوئے میں محمد ملوا چھوڑے دا کیونکہ خود نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عمار بن یاسر آقا کریم دی پاک برگا چھال کی دا یا رسول اللہ جڑن کوئی بندہ کی تھائیں بیٹھے کچھ پڑھدا بیٹھا ہوئے کیا تو کو سنیان ہوں دیئے آقا دی ذات پاک نے ایک جملہ ارشاد فرمایا آقا فرمایا تساں سنیان بیٹھیا دے وے آسما جڑا جتھائیں بیٹھے پڑھدا بیٹھا ہوئے میں محمد خود سندا بیٹھا ہوں اللہ اکبر چاچے چیئرمین دے بوہے دے بندہ چلا بنے تے میرے خیال دے چاچا دی اور لات تے لات چار دے اخبار پڑھدا بیٹھا ہوئے تے اسا میرے خیال دے ساری نمہار اگر ایویں مرلی وجاؤں بیٹھے تے چاچا اخبار ولیٹ دیا کہ وال سنا میں تے میرے خیال دے ساری نمہار دی مرلی وجائی دا فائدہ کیا ہے کاکا تے اخبار تو نظر ہٹاونی ہے تے تیری توجہ سارے دیر آمنی آئی پتہ چل گیا کہ کاکے ساری توجہ کہنی کی تھی پتے اساں جڑی مرلی وجہ دے بیٹھے پتے سندا ہی بیٹھے یا کہنا درد بیٹھے سننے سندا ہی بیٹھے یا کہنا آقا فرمایا تساں کلمہ میں مصطفیٰ دا چا پڑھو ریت دے ٹپے تے بہتے درود پڑھو چا سندا میں محمد آپ بیٹا اللہ اکبر اچھا اتھاں ڈھیر سارے استاد بیٹھے ہیں تو میں استاداں دی خدمت عرض کرنا پہلے استاد جی اور نا ایک مدرسے پڑھیں دیا وہ جلے ایک استاد جی اور مدرسے پڑھیں دیں تا 12 استاد اور شاگرداں کو آدن آوے تو سب کی سنا وہ بے کو آدن آئے تو منزل سنا بے کو آدن آوے تو کل اللہ سبق سنا وہ آدن کوئی نہ کل اللہ سبق کی سنا دے پچھلی سب کی بھی سنا وہ 3-4 پا تھی ویندے ہن ایک استاد دے سامنے 12 پال کھڑے ہن استاد اور کیونکہ رات سبھی نہیں تے پڑھی بیٹھے ہو سن تے سویرے کلاسی دا گھنڑیاں نے ہن استاد جی اور جان بوجھتے اکھی نوٹی بیٹھے ہوندے تے اکھی نوٹ تے جھوج دے بیٹھے ہوندے تے میں ورگا نکٹو شاگرد کھڑا ہوئے نا منزلی سبق سنے دا آدھی استاد اور نیندر دا اوے بیٹھے کرندے ایک رکوع دی گتی مارا چا اے اوکھا ہے چاہیے آئی میں گتی مارے نا تے استاد اور ایتھوں بیٹھے تے ہن 12 شاگرد ایک استاد دے سامنے منزل کھڑے کر دین استاد کو کیویں پتہ لگ ویندے فلانا آیت چھوڑی ویندے فلانا رکوع غٹپ کیتی ویندے فلانا گتی پہ مرے دے اگر ایک استاد 12 شاگرداں دی منزل بیک وقت سن سکدے نا کہنے میں بیٹھے ہوں تو صاحب اگر ایک استاد بیک وقت 12 استاد
بنی اتا 12 شاگردن 12 شاگرداں دی ایک استاد اگر منزل سن سکدے جماعت اہل سنت دا عقیدہ ہے کائنات وچ امتی جتھی درود پڑھے کلا محمد ہی سن سکدا کیونکہ خود آقا دی ذات پاک نے ارشاد فرمایا سندا میں محمد آپ ہاں ہن اتنا جڑا لفظ ہے نا اسماء سرکار دی ذات پاک خاص نہیں کیتا کہ میں مصطفیٰ صرف سن سکدا بیا کوئی نہیں سن سکدا نہیں آقا کریم دا بیا فرمان ہے سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا ان العبد اذا وضع فی قبرہ ان العبد اذا وضع فی قبرہ علماء موجود ہیں مشائخین موجود ہیں اساتذہ موجود ہیں معلم موجود ہیں متعلم موجود ہیں بہتے پوچھا ہے ان العبد دا جڑا اطلاق تھیندے اے صرف مومن واسطے نہیں تھیندا اے کافر واسطے بھی تھیندے ہندو واسطے بھی تھیندے سکھ واسطے بھی تھیندے پادری واسطے بھی تھیندے عیسائی واسطے بھی تھیندے فرمایا جیڑا ہی بندہ مرد قبر وچ ونجے تے جلے قبر دے وچ پور تے آندے وے منا مٹیاں دے حساب دے نال اون دے منہ تے پا تے آندے وے آقا کریم دا پاک فرمانے لا یسمعو قرآن علیہم جلے دفناتے واپس آندے وے تواڈے جوتیاں دے کھسکار کو اپنے کناں دے نال قبر دے وچ حدیث رسول دا الفاظ ہے لا یسمع قبر دے وچ سندا پیا ہوندے کون مردہ کے کو آپ ہوتے تشریف میں نام حضور ہوتے تشریف میں گستاخی دا کریں دا کھانا سایاں کو کنڈ کی تھی کھانا مگر والو جٹ بندے ہیں نا چلو کوئی پشت پناہی دا کرے نہیں دیکھو تو میرے خیال دے اگر کانڈ دے پچھو ہی اگر ولی بیٹھے ہوئے نا چلو یہ کو سرے کے آکھاں چا میرے خیال دے مانج جڈنی تڑا دیئے کلے دے سیر دے تڑا دیئے تے ساڑی سنیا دی کانڈ خالی کہنی وے ساڑی سنیا دی کانڈ خالی کہنی وے کیونکہ ساڑی کانڈ دے ہوتے آجی ولیاں دا ہاتھ تھی وے چلو میں اگر این کو بے رنگے آکھاں چاہتا میرے خیال دے والگال ڈاڈم دی بن بوسی حضرت سیدنا آدم علیہ السلام جلے رب دی پاک بارگاہ وچ تخلیق تھی چکے ہیں نا آپ نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ پورے جہان وچ میں کلا رہا سا یا کوئی میرے رلے ہو سی اللہ دی ذات پاک فرمایا تو کلا نے تیری اولاد ہی آپ فرمایا کتھا ہے فرمایا تیری کانڈ ہے آپ فرمایا اگر میں اپنی اولاد کو دیکھاں چلو انگوٹھیاں چوں گیا والتا دیکھ گنا اگر میرے سینے وچ ہو گیا والتا دیکھ گنا اگر میری پیشانی وچ ہو والی تا دیکھ گنا اگر میرے سینے وچ کھڑی ہو والی دیکھ گنا اللہ میری اولاد کو میری کانڈ وچ کیوں رکھے اللہ دی ذات پاک فرمایا منہ ہر کوئی سننے دے ہر کوئی سنان گندے میں تواڈی اولاد رکھی تواڈی کانڈ وچ تو ہوں دیکھنا چاہنا نبیاں دے منہ سننے دے یا نبیاں دی کانڈ سننے دے اللہ اکبر تا پتہ چل گیا اگر نبی دے سینے وچ من والوی سبحان اللہ اگر نبیاں دی کانڈ چن تا والوی سبحان اللہ سینے وچن تا سامنے ان کانڈ دے پیچھے ان تا کانڈ دی پشت وچ ان اگر پشت چن تا والوی تا نبی دا جسم ہے اگر کانڈ چن تا والوی تا نبی دا جسم ہے ساکو یہ تھوڑی نسبت ہے کہ کائنات وچ ساکو پلیتا نال نسبت نہیں اج بھی ساکو پاکا نال نسبت اللہ اکبر مگر اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا اگر تساں آدھے وے نا کہ تواڈی اولاد تو کو دکھاواں ول میں رب دی ذات پاک اپنا جد قدرت نا تواڈی پشت تے رکھدا اللہ دی ذات پاک نے اپنا جد قدرت آپ دی پشت تے رکھا آپ دے پہلے بیٹے تو گنتے قیامت تک دے سارے بیٹے آپ دی شکل دے سامنے نمودار تھی گئے آپ نے فرمایا مولا کون ہے اللہ فرمایا تیری اولاد ہے آپ فرمایا مولا اولاد تا ہے مگر انہاں دے رنگ دو ہیں اللہ فرمایا کیا فرمایا ایک ایسے ہیں جڑے چٹے ہیں ایک ایسے ہیں جڑے کالے ہیں ایک ایسے ہیں جنہاں دے منہ دے رنگ سیاہ ہیں ایک ایسے ہیں جنہاں دے چہرے دے رنگ چمکدار ہے تے جڑے کالے ہیں اے کون ہیں تے جڑے چٹے ہیں اے کون ہیں اللہ فرمایا جڑے کالے ہیں نا انہاں تے کو منے سن نہ مے کو منے سن نہ میری منے سن اے جڑے رنگ دے چٹے ہیں نا اے تے کوئی منے سن میں کوئی منے سن تے اگلا لفظ میری بھی منے سن آپ نے فرمایا مولا یہ جڑے کالے ہیں میرے بھی چوتے کوئی کہنا منے سن اللہ فرمایا تو صرف ایو کچھ بٹا دے میں کو کہنا منے سن اے میری کہنا منے سن دیکھو نا اسا کو ڈاکٹر آکھ دے بھائی تو ہن ایویں کر کیلا نہ کھاویں میرے خیال دے کیلا حلال ہے مگر ڈاکٹر ہی روکے چاہتا سا ڈاکٹر دے روک وے نہیں ہے اللہ جو آ کے سود نہ کھاویں
دیکھو نا ڈاکٹر صاحب کو آ کے دے نا بھائی آج کل جڑا پانی پیتا کرنا یہ پانی نلکے تے نہ پیتا کر پیوریفائی کر دے پیتا کر جڑی واٹر والا پانی پیتا کر جڑی مینجمنٹ والا پانی پیتا کر پیورویشن والا پیتا کر فلٹریشن والا پیتا کر کیوں جڑے گردے او ہو جے چلو صاف پانی تا ہوے گدلا پانی نے پیندا خراب پانی نے پیندا ڈاکٹر روک دیتے ڈاکٹر خراب پانی تو روکے تو نے پیندا اللہ شراب تو روکے رب دی ذات کا ڈاکٹر روک دیتے وہ جڈانی کھاویں تو ہیک کریں تو جڈانی کھاویں ذری تھوڑا کھاویں تے بڑا گوشت تھوڑا کھاویں موٹا گوشت تھوڑا کھاویں بیف ذری تھوڑا کھاویں ذری چٹی ککڑ تھوڑی کھاویں تیرے دل کو نقصان ہے تیری صحت واسطے مجھے ڈاکٹر حلال تو ہی روک کے گوشت تو نہ روک گئے ہیں اللہ کے یتیم دی مڈی نہ کھوائے اور پتہ چل گیا بندے رب دے ہن اللہ سے کو پہلے پتہ ہے پیدا کیتے میں کوئی کہنا منے سن میری بھی کہنا منے سن ہن رب دا بندہ او نہیں ہوندا جڑا صرف زبان تو کلمہ پڑھے رب دا بندہ او ہوندے جیڑی شے تو خدا روکے روک وجے جیڑی شے تو نبی حکم دے او کر چھوڑے اللہ فرمائے کائنات تے جڑے زمین دے ٹوٹے تے ودا سی بے ایمان نہ ہو سی محمد دا غلام ہو سی ہن توجہ کرے آپ نے فرمایا مولا انہاں وچ ایسے بھی ہیں جڑے بڑے چمکدار ہیں بڑے چنگے ہیں تے سونے ہیں اگر انہاں وچ ایک ایسی جا ہوئے جی کو میں پسند کر گنا اگر اجازت ہوئے تو میں نال کلام کر گنا اللہ کی ذات پاک فرمایا کلام کر انہاں وچ ایک روح کو آپ نے اپنی طرف متوجہ کیا آپ نے فرمایا تو نا نام کیا ہے فرمایا داؤد کیا نام ہے سارے بولو داؤد آپ فرمایا تیرا نام کیا ہے فرمایا داؤد فرمایا تیرے بابے دا نام کیا ہے روح چک تھی گئی اول پوچھا تیرا نام کیا ہے فرمایا داؤد فرمایا تیرے بابے دا نام کیا ہے روح چکتی گئی اول پوچھا تیرا نام کیا ہے فرمایا داؤد آپ فرمایا تیرے بابے دا نام کیا ہے روح چکتی گئی آپ نے اللہ دی پاک بار گیا چار کی اللہ ایک دفعہ بولے دے بل اگا کلام نہیں کریں دا اللہ دی ذات پاک فرمائی کو پیو دا ادب ہے اللہ اکبر کہ بابے دے سامنے کلام نہیں کرے دا بابے دے سامنے بولے دا نہ ہی بابے دے سامنے ناراحت ہی دے نہ ہی بابے دے سامنے اپنی زبان کو استعمال کریں دے آج بھی اگر کوئی بابے دے سامنے ادب دے دائرے کو ملحوظ خاطر کرتے نہیں بیٹھا بولیں دا نا اپنی قسمت تے ناز کرے ایک لنگر جڑا ملے نبی تو ملے اللہ اکبر جڑا پیو دے سامنے بھونکتا بیٹھے نا تے پیو دے سامنے نعرہ بیٹھا تھی تے پیو دے سامنے نورو کھاڑو بیٹھا تھی دے پتہ چل گیا ایک لنگر شیطان تو ملے سنی تو کو مبارک ہوئے گناہ گار آسان ضرور ہیں پر اساں ولیاں دے تابعدار ہیں پیو ماں دے تابعدار اللہ آپ نے فرمایا آپ نے اللہ دی پاک بارگاہ چال کی تعالیٰ سے ہیں یہ جڑی ذات ہے یہ اگر اتنا کچھ آ گئی ہے تو ول انہاں نال میں کلام کی میں کرا اللہ فرمایا اگر تو چاہنے نا کلام تھی وے تو ول میں رب دی ذات پاک دا حکم ہے این دے کول نہ پوچھ ول این دے بارے سب کچھ میرے کول پوچھ آپ نے فرمایا مولا کون ہے اللہ دی ذات پاک فرمایا تیرا پوتر ہے فرمایا این دی عمر چوکی ہے اللہ دی ذات پاک نے فرمایا این دی عمر ہے 60 سال باب آدم نے عرض کیا مولا میری عمر چوکی ہے اللہ نے فرمایا 1000 سال وہ کہ اللہ سے پتر دی عمر ہوئے 60 سال بابے دی عمر ہوئے 1000 سال 60 سال دا عرصہ پہلے گزر ویندے بابا جیدا بیٹھا ہوئے تے پتر دی میت چامنی پے ونجے ورنہ ساتھ صحیح بابے دا دل کیا ہوسی میں تیری پاک بارگاہ وچ عرض کرے نا اگر اجازت دیو چا تو جڑی میری کچھ عمر ہے نا میری کچھ عمر ہے اے عمر جڑی ہے اے میرے پتر کو دیو چا این دی عمر ویسی ود کچھ میری عمر ویسی گھٹ چلو میرے پتر دی عمر ود ویسی میری عمر گھٹ ویسی آج بھی اگر معاشرے دے اندر اللہ نہ کرے کہیں دے جائے کو کوئی تکلیف تھی وجہ نا تے ابا وچ بیٹھا ہوئے ابا دے دنیا دی ہر شے موک وجے پر میرے پتر کو کچھ نہ تھی میرے پتر کو سکھ آ وجے مگر ہندے مد دے مقابل جنا تضاد والا جملہ ہے اگر بابے کو کچھ تھی وجے نا تے ول ہر بیلی کوشش کرے لیا دے کوئی چھوٹا دوائی گھنا سی کئی ملا دے کوئی بڑا دوائی گھنا سی بی آئی کو جنا تبل آگ دے سو چلو دھی دے گھر ونجے پیا جماعت رہی دی کر چھوڑے سی پیو تیڑا ہوئے کرے جماعت رہا مدیاں تو کھاویں جائیداد دا مالک تو بنے شناختی کارڈ تے رکھنے دوتے پیو دا نام تو لکھوا میں زمینہ بابا تیرے واسطے بناوے مصطفیٰ دی شریعت دا اصول ہے جنن بابا ہی دنیا تو پردہ کریں دے
واسطے ترکا بنی دے ایک حصہ مل دے پتر واسطے 2 حصے ملن مدیاں زیادہ تو مارے خدمتی تو نہ کرے رب دی ذات پاک فرما کائنات جو بچہ او چنگا نہیں ہوتا جن دی نظر مال تے ہوئے بچہ او چنگا ہوندے جن دے دل وچ محمد دا پیار آپ نے فرمایا مولا اگر اتنا تک آ گیا تو ول تیری پاک بارگاہ چ عرض کرنا کچھ عمر ہی کو تے ہو چا اللہ دی ذات پاک فرمایا اگر ای کو عمر دینا نا تے میں رب دی ذات پاک دا فیصلہ ہے وما یعمر من معمر اللہ دی ذات پاک فرمایا جے کو میں رب جتنی عمر دینا نہ ول عمر گھٹے نا سبحان اللہ نہ عمر گھٹے نہ ودھے نہ میں تا رب عمر دے چھوڑی آئی تے آدم تو ساں پہ آدھے عمر گھٹاؤ بیٹھے اے آدم میں کچی کلم نال دا کہنا لکھا آئی میں تا رب دی ذات پاک کلم نال لکھ چھڑائی لو محفوظ تے آج بھی تحریر کھڑی ہے آپ نے فرمایا مولا ادو میں تیرا بندہ ہاں اپنے ہاتھ نالی آپ بنے نے بل میرا آکھائی نہیں منے گا اللہ دی ذات پاک فرمایا آدم تائیں زبانی جو جملہ علایا کیوں ہے آپ نے فرمایا مولا ہووے پتر تے خیر نہ منگا ہووے پتر تے خیر دا جملہ نہ علاما میں تیری پاک بارگاہ چ عرض کرنا چاہنا چلو یہ جڑا کچھ جملہ لکھے ہوئے نا یہ کو تبدیل نہ کرو چاہ اللہ دی ذات پاک نے روح محمد کو سدا ہائے ہائے روح محمد کو سدا جلے روح مصطفیٰ آئی خدا دی ذات پاک فرمایا اے آدم جی مولا آپ نے فرمایا میں رب چاہنا نظام بدلاما پر میرا محمد آنکھیں چاہ نظام بدلا چھوڑے اللہ اکبر میرا مصطفیٰ آنکھیں چاہ نظام بدلا چھوڑے نا اے یاد رکھائے اللہ دی ذات پاک نے میرے یار دیتے میرے محبوب دیتے میرے نبی دیتے اپنا نظام کوئی ایک بدلا ہے میرے محبوب دیتے نظام کئی بدلا ہے آج بھی اگر کوئی بندہ صاحب اولاد ہے تو صاحب اولاد دے ہومن دے ناتے نال ان دی دھی ہے تو دھی دا ان دا پتر ہے یعنی ان دا ڈوترا ہے اے جلے ڈوترا تھی کو سی نہ تے ہر کوئی آکسی میں این دی اولاد کہنی وے این دی دھی دی اولاد ہی وے مگر اللہ دی ذات پاک فرمائے جلے پتر تھی کو سی نہ تے پتر دی اولاد ہو سی بل آکسی میں شکر ہے میرا گھر وس پہ پتہ چل گیا اولاد پتر دی تھی پوے خاندان چل میں دن دھی دی تھی پوے خاندان نہیں چل دے اللہ فرمائے محمد تے دے تے نظام ہی بدلا چھوڑے نا ہر کہیں دا خاندان چلے سن پتران دی طرفوں اللہ اکبر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مشایخین اذان اللہ اکبر اچھا صرف نبی سی دی ذات پاک دیتے اللہ دی ذات ہم نہیں بدلایا بلکہ جرا سورج ہے نا یہ سورج چلتا ہی کے رستے تے اے نہ کنا رستے تو ایڈو ٹر دے نہ ایڈو ٹر دے اندا ہکو مدار ہے ہکو چکر ہے ہکا لائن ہے ہکی ستر ہے ہکا پٹی ہے یہ روزانہ رستے کہیں نہیں بدلیں گا جلے دولت آ ونجے ول ڈھیر سارا بندے رستے بدلا دے بس جلے تھوڑی جی پھوت آ ونجے ول میرے خیال سے عقیدہ ہی بدلا دے بل میرے خیال سے مڈی جلے ڈھیر ساری کٹی تھی ول علاقہ ہی بدلا دے بل میرے خیال سے جلے ول ڈھیر مڈی کٹی تھی ول قوم ہی بدلا دے بل میرے خیال سے ول جلے ڈھیر ساری کٹی تھی ول ہن کش بئی دا بدلا کہیں بیٹھے ہوں تو میرے خیال سے ہر شے وقت نال بدل دیئے ہر شے وقت نال بدل دی پہلے مسئلہ بدل دائی مسئلے دی نوعیت بئی ہو گیا مسئلے دی حالت کیفیت بدل منیا بل مسئلہ ہی بدل میں دائی مگر مسئلہ نہ بدل دائی نوعیت بدل میں دی آئی لوگ پیدل میں دیان حج دے والی تا حج دے ویندے ہیں لوگ بساں دے ویندے ہیں والی تا حج دے ویندے ہیں لوگ سواریاں اٹھان ڈھانڈیاں گڈاں گھوڑیاں دے ویندے ہیں والی تا حج دے ویندے ہیں لوگ بحری جہاز دے ویندے ہیں والی تا حج دے ویندے ہیں لوگ
ایروپلین تے ویندن والی تا حج دے ویندن فضا وچ ونجن والی تا حج دے پیدل ونجن والی تا حج دے اگر ونجن پیدل بل ایویں کرن منہ کعبے والے پاسے کرن جلے ونجن نہ ریل ہوتے اگر نماز نیتی کرن تے کعبے والے پاسوں اوندا رخ بدل گئے نماز تروڑن نہ منہ اڑا ہی نہ کرن حضور کیا کرن فرمایا ہن مسئلہ نہیں بدلا نوعیت بدل گئی ہے فرمایا ہن رستہ جیویں بدلتا آوے نا تو اپنا رخ نہ بدلا کیونکہ تیری توجہ ہے کعبے والے پاسے جلے سلام پھرے سے اگر تیری کانڈ ہوئے کعبے والے پاسے تیری نماز رات نہیں تھئی بدل گئی مگر پتہ چل گیا بندہ ہر ویلے اپنی حالت کو بدلا گندے نوعیت کو بدلا گندے اللہ دی ذات پاک فرمائے جلے میرا حکم تھی ویندے ان ویلے میں رب دی ذات پاک والی کو بدلے دا نہیں مگر یہ جلے پورے رستے دے تے آندا ہے نا تے اصحاب کہف جڑی غار دے وچ ستے پے ہن کہ اون دے تے کیناما آندا ہے اون دے تے روشنی آندی ہے والی نہ کو تکلیف تیندی ہے ہن جڑے او 7 8واں کتا ہے 8 نامہ کتا ہے تے اللہ دا قرآن اعلان کر دے اگر 7 نا 8واں کتا ہے تے ہنا دا ہے اگر 8 تے 9واں کتا ہے تے ہنا دا ہے اللہ ایک کتا ہنا دا کیوں آکھے انہاں دا کتا انہاں دا کتا انہاں دا کتا کتا کتی دا پتر ہوندے کتا کتی دا پوتی ہوتا اللہ اکبر جرلے اے انداز بدلا نا رب دی ذات پاک فرمائے اے دسو تساں بندے بدل ونجو ہا اللہ رستہ کیوں بدلائی اللہ فرمائے ہومن میرے یار تکلیف ہونا کڑے ماں اپنا نظام بدلا دینا پر یاراں دے آرام وچ خلل نہیں دیندا اچھا بنی اسرائیل دے ولی ہومن اللہ ہونا کو تکلیف نہیں دیندا محمد نبی ہومن مصطفیٰ دی ذات اقدس ہومن کیونکہ اللہ دی ذات پاک نے ان دے تے نظام بدلائے اور جڑا نظام بدلائے کین دے تے بدلائے محمد مصطفیٰ دی ذات ہوتے ہر کہیں دا خاندان چل دے پتران دی طرفوں اللہ اکبر ہر دا خاندان چل دے پتران دی طرفوں میرے نبی دا خاندان چلے دھیری دی طرفوں اچھا میں دھی نہیں آکھا یہ وٹ ویورا کڑھائے تو ساں اگر مغالطہ لگا بیٹھا ہوئے مغالطہ کڑھائے متشابہ لگا بیٹھا ہوئے متشابہ کڑھائے اگر کئی مولوی دے آنکھیں نال ورکا غلط پڑھی ودے ہو دا میری کانڈ دے پچھوں ولیاں دی اولاد بیٹھی ہے تو میری کانڈ خالی کہنی وے تے بل میری کانڈ دے پچھوں بڑے جوان ہی ستے پہ تے بل پشت پنائی او بھی کریں دے پہنتے میں گال ممبر دیتے او کرے سا جڑی تحقیق آلی ہو سی کیونکہ میں اتنا دھی نہیں آکھا دھیری آنکھے نبی دا خاندان دھی دی طرف نہیں چلا دھیاں دی طرف چلے اگر آکھانا دھی دی طرف ہوں تو تساں سارے آکھو چلو شکر ہے جی میں اساں ودیا دیا سے نبی دی ہکا ہے آج مولوی پیر آپ آدھا کھڑائی سید جو آئی انہاں کوئی پتہ ہی بھئی ہنا دی بی بی پاک ہوا نبی دی ہکا ہے سنی ہوئے مر ونیا نبی دی ہکا کھاں کہنے میں بیٹھے ہون تو ساں کہنے میں بیٹھے ہون تو ساں میرے خیال دے یا شور چمڑا ودے یا کوئی برادری دا خیال ہے جے کو شور چمڑا ودے اوہی نہ بولے جے کو برادری دا حیا ہوئے اوہی نہ بولے جے کو عظمت صحابہ دا حیا ہوئے نا او بولے تو جے کو حرمت آل مصطفیٰ دا حیا ہوئے وہ بولے یار کیونکہ توڑے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سیدہ خدیجۃ الکبریٰ دے بطن مقدس دے وچوں دیاں 4 ہیں سیدہ زینب سائیں دی بیٹی سیدہ ام کلثوم سائیں دی بیٹی سیدہ رقیہ سائیں دی بیٹی سیدہ خاتون جنت سائیں دی بیٹی سیدہ زینب دا نکاح تھیا ابو العاص نال سیدہ رقیہ بی بی دا نکاح تھیا عثمان غنی نال سیدہ ام کلثوم دا نکاح تھیا عثمان غنی نال جماعترے تھی گے 2 دھیاں تھی گیاں 3 ایک دھی بچ گئی باقی جنرا سیدہ خاتون جنت آئی نکاح تھیا مولا علی مشکل کشانال سیدہ زینب جو اولاد کیڑی اولاد آپ دے بڑے ڈوترے دا نام نبی دے بڑے نواسے دا نام شاید کے مولوی تو کو مہنگا ہی نہ رسے شاید وہ مولوی تو کو نہ رسے جڑا 40-80 ہزار روپیہ گھننے میں تاری خدمت کے اندر حضور خواجہ عیسیٰ پاک خواجہ خدا یار سید کور بچ کھارتے او عقیدہ سنا ماں جڑا صحابہ علیہ ہوئے تے وقت دے ولیاں آپ دے بڑے پوتر دا نام علی بڑی دھی دا نام زینب بڑی دھی دا نام زینب بڑے ڈوترے دا نام علی
اینا علی دی بھین دا نام امامہ اے دوہیں بھین بھرا پترن ابو العاص اے اما دا نام زینب اے ایک نبی دا ڈوترا ہے بیا نبی دی ڈوتری ہے سیدنا علی اے نبی دا وڈا ڈوترا ہے سیدہ بی بی امامہ اے نبی دی وڈی ڈوتری ہے حضرت بی بی امامہ دا نکاح تیا مولا علی مشکل کشان آل پر کڈن تھیا اے تاریخ اتھاں آج بھی خاموش کہنی تاریخ دے جملے آج بھی ملتے پہن سیدہ زینب سیدی دی ایک سیدہ رقیہ سیدی دی دو سیدہ ام کلثوم سیدی دیاں ترے سیدہ خاتون جنت سیدی دیاں چار ہن دیاں ہن چار راوی روایت بیان کرنے دھیاں ہیں چار مفسر تفسیر بیان کرنے دھیاں ہیں چار شارحین حدیث شرح بیان کرنے دھیاں ہیں چار متن تساں کئی مفسر دی تحقیق کو نہ منو متن کئی شارحین حدیث دی شرح کو تساں نہ منو تو کو قرآن دی دلیل دیواں چاہ تو کو اللہ دا قرآن دا ساما چاہ جڑا قرآن دی ہاتھ بھنے ایمان ہی نہ رہوے جڑا قرآن کو نہ مننے حلال ہی نہ رہوے جڑا قرآن کو نہ مننے ایمان دا پھکا نہ رہوے اللہ دا قرآن دے یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا اتنا حافظ بولن بیٹھے بے بھامے نہ بولن میاں دی طرف سبحان اللہ ہوندی حافظان دی طرف گال پکی ہوندی ہے میں کر دے چلا بیسا متن کوئی حافظان کو پکڑ دیا کہ جڑا مولوی چیک چیک کیا دا کرے میں قرآن کھڑا پڑھدا کیا یہ قرآن چاہی حافظ یہ آکے بیٹھا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و بناتکا بابا ناتکا اتنا ڈھیر سارے حاجی صاحب بیٹھیں جڑے جمعی مدینے چند در ریحے مدینے چند انہاں کو عربی دا پتہ ہے علماء بیٹھیں 9 سال تک مدرسے دے اندر وانتے عربی پڑھتے انہاں کو پوچھائے بناتکا کیندے واسطے آندے ازواجکا کیندے واسطے آندے ازواجکا آندے گھر والی واسطے بناتکا آندے دھیاں واسطے ازواجک جمع بناتک جمع عربی دے اندر بناتک جمع اتھا استعمال تھی دے جتا ترائے کلو زیادہ ہوئے ازواجک جمع واسطے اتھا استعمال تھی دے جتا ترائے کلو زیادہ ہوئے جی میں نبی دیا گھر والی ترائے کلو ڈھیرن ایویں محمد دیا دھیاں ہی ترائے کلو ڈھیرن اور سیدہ خاتون جنت نکاح تھیا مولا علی مشکل کشانال وڈی دھی جمی سیدہ زینب بئی دھی جمی ام کلثوم بیا پتر جمع سیدنا امام حسن بے پتر جمع امام حسین بے پتر جمع امام محسن سیدہ زینب بی بی دا نکاح میرے پاک علی دی دھی دا نکاح عبداللہ سین نال تھیا عبداللہ سین پترن جعفر سین دے جعفر سین پترن ابو طالب سین دے ابو طالب سین پترن حضرت عبدالمطلب سین دے عبدالمطلب دے چھوٹے پتر دنائی حضرت عبداللہ سین دا نکاح تھیا بی بی آمنہ پاک نال وچو جمع میرے محمد میرے مصطفیٰ کریم نے نکاح کیتا خاتون حضرت سیدہ ام المؤمنین بی بی خدیجۃ الکبریٰ نال وچوں بھی جمی سیدہ زینب دا نکاح تھیا عبداللہ نال عبداللہ پترائی جعفر سیندہ جعفر پترائی ابو طالب سیند بھیراہن مولا علی سیندہ کمال تو کو سکے یاد ہیں تو کو اے پتہ ہے ساڑی لام لومنی کیت پئیے تو کو اے پتہ ہے ساڑی یار کیت آڑی پئیے تو کو اے پتہ ہے ساڑا ملک کیت بیٹھے تو کو اے پتہ ہے ساڑا رانا کیت بیٹھے جڑے کہا کہ ہندوستانی چوین آدھن ہمارا بھی ادھر گام ہے تو کو ہندوستان دا پتہ ہے اسا سعودیہ چو ملک عربی چو ٹورتے ہیں محمد دی آل کو سید دا ہی پتہ ہے ہون توجہ کرا ہے چاہ حضرت سیدہ زینب دا نکاح ہینا نال تیا انہاں وچوں جڑی اولاد آئی میدان کربلا وچ شہید تھائی حضرت سیدہ ام کلثوم مولا علی سرکار دی ہی بی بی با کی چوں دی جمی آپ نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سے تشریف گھن لے آپ نے فرمایا علی سہیں جی سہیں آپ فرمایا میرا دل چاہندے کہ میں تہاڈی دھی نال نکاح کراں تے میں تہاڈا جماعترا بنا آپ فرمایا تساں کیوں آکھے وے آپ نے فرمایا میں این والے آکھے میں نہیں سائیں دا فرمان سنی بیٹا آقا سے فرمایا قیامت نہیں مرا کہیں دا حصہ بھی کہنا ہو سی کہیں دا نصہ بھی کہنا ہو سی کہیں دی قوم بھی کہنا ہو سی کہیں دا قبیلہ ہی کہنا ہو سی قیامت نہیں مرا حصہ بھی ہکو باقی ہو سی نصہ بھی ہکو باقی ہو سی آقا کریم دی پاک بارگاہ دا پیارا غلام حضرت عمر بن خطاب نے مولا علی سرکار کو فرمایا آپ فرمایا ہکو باقی ہو سی وہاں کہ کیڑا وہاں کہ ہک باقی ہونا کہ کیڑا ہو سی آپ نے فرمایا او محمد دا گھرانہ ہو سی میں چاہنا دھی توڑی ہو سی
نکاح میرے نال ہو سی قیامت علی مہاراج چلو اوے نہ سنانا ویسا چلو تواڈے قبیلے نال قیامت علی مہاراج میں سنانا ہن توجہ کرائے عمر سے دھی دیتی ہے نبی سے کو نبی سے دھی دیتی ہے علی سے کو علی سے دھی دیتی ہے عمر سے کو عمر سے دھی دیتی ہے نبی سے کو نبی سے دھی دیتی ہے علی سے کو علی سے دھی دیتی ہے عمر سے کو عمر سے دھی دیتی ہے میں بیٹھے ہوں تسا جنہ دے تیور بدل دے بیٹھے نا میں ریدھا کھڑا تسا کھیرے چ پانی رلاؤ چاچا دے دودھی کو پتہ لگ میں دے تے یاد رکھا ہے مولوی دے سامنے ہی شان صحابہ کو منن والا کوئی نہ بیٹھا ہوئے مولوی کوئی پتہ لگ میں نہ ہوندے وے ماشاءاللہ اللہ اکبر رات میں اڈے ہم دریا دی کنی دے اوتے تے ول اتھو والے کا کے کچھ کچھ ایڈے وچ آئے بیٹھے مولوی ایڈا بے دید تک کہیں نہیں ہوندا کمال ہے بھائی او رات والے بندے کو سنانا ہی نہ میرے اگو واللہ کیڑائی دے میں کو ویل دتی کیڑی آ یہ سارے مولویاں کو پتہ ہوندے مگر اسا ادب کو ملحوظ خاطر رکھ کے تیری خدمت عرض کھڑے کرے نے ہن توجہ کرائے حضرت سیدنا بی بی فاطمہ الزہرا دے بطن مقدس چ مولا علی سرکار دے بڑے پوتر جمے جتنا حضرت امام حسن ہن حضرت امام حسن سائیں اجا اما دا کھیر پیندے ودے ہن اجا آپ دے کھیر والی مدت پوری کہنا تھی آئی اجا اما دا دودھ پیندے ودے ہن اجا رسائیت والا حکم مکمل کہنا تھی آئی ماں دا کھیر پیندے ودے ہن خدا دی کرنی ایسی تھی امام حسین سائیں تشریف دینا اچھا امام حسین سائیں بال اج بھی ماں دے پیٹی چ جلے مکمل دا تھی تے جم دے ڈاکٹر یا دینو 9 مہینے دا ہوندے بعض دفعہ ای تھی دے 8 مہینے دا بال ہی جم پوندے بعض دفعہ ای تھی دے 7 مہینے دا بال ہی جم پوندے مگر جڑا 7 ماہ بال ہوندے نا ایندے زندگی دے کچھ چانس ہوندے رہ ونجے تے جی پوندے نہ رہے تے ول اے مر ویندے 9 مہینے والا بال مکمل بال ہوندے مفلوج کہہ نہیں ہوندا ایندا جسم کوئی ڈیمیج کہہ نہیں ہوندا کوئی حصہ مارا ہوا کہہ نہیں ہوندا مگر ڈاکٹر دن جڑا 6 ماہ بال ہوندے نا اے تا زندہ رہ نہیں سکدا اے مر ویندے کیونکہ بعض دفعہ ایندے دماغ وچ پانی ہوندے ریڑھ ہڈی کمزور ہوندی ہے بعض دفعہ سجا پاسا کمزور ہوندے بعض دفعہ کھبا پاسا کمزور ہوندے کیونکہ جمن دی مدت تو 3 مہینے پہلے جم پہ ہی وجہ واسطے حصے مکمل ماں دے پیٹ وچ تھے ہوئے کہہ نہیں ہوندے مدت بال دے جمن دی 9 مہینے دی ہے میں صدقے نہ تھی ونجا حسین تو میں مر نہ ونجا امام عالی مقام دی ذوات مقدسات ہوں امام عالی مقام جلے جمے ہن 9 مہینے تے تھی تے کہنا جمے ہن 8 مہینے تے تھی تے کہنا جمے ہن 7 مہینے تے تھی تے کہنا جمے ہن 6 ماہ دے ہن تے جم پہ ہن ڈاکٹر آدم 6 ماہ بال زندہ رہ نہیں سکدا اللہ دی ذات پاک فرما میں کوئی پتہ ہے قیامت تک بڑے دنیا کتاباں دے بھر کے بلامر تے تحقیق دی دنیا چ گم تھی مرالے حاصل ہر کوئی اکسی 6 مہینے والا بال زندہ نہیں رہ سکدا قیامت تک جے حسین کو زندہ نہ رکھا میں کوئی محمد رب نہ آج منبر دے تے مولوی چیک چیک کے اگر تاری خدمت چ برکہ بلا تے سنے دا کھڑے برکت حسین دی آج اگر منبر پاک دے تے علماء حدیثاں دے انبار نہیں بیٹھن برکت حسین دی ہے آج قاری قرآن بیٹھا پتہ پڑھتے تے برکت حسین دی ہے آج مؤذن اذان کھڑا دے تے برکت حسین دی ہے اور میں میں چاہتا آج اگر امام نماز کھڑا پڑھیں دے تب برکت حسین دی ہے آج دھی دا بوچھن سلامت ہے برکت حسین دی ہے آج اگر دین باقی کھڑے تب برکت حسین ادھوں حضرت سیدہ آقا کریم علیہ السلام دی خدمت پاک حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا سین نے ادھوں بچے کو جنم دیتا اللہ اکبر ادھو بچے کو جنم دیتا وہ میرے کو پتہ لگ گئے کہ میرے خیال ہے ٹائم جڑا ہے وہ 5 منٹ اتے تھی تھوڑی خاموشی ہوندی ہے نا تے جڑا تھوڑا سکوت ہوندا ہے اتو تھوڑا محسوس نہیں دے بھائی مولوی جی ٹائم اوور ساڈا ہی علم اوور ہوں ویلے تھیندے جلے تہاڈا ٹائم اوور تھیندے اساں ہوں ویلے چاہنے ہیں جلے تساڈی حد مک ونجے ساڈی حد اچھوں شروع تھیندی ہے ہن اگر اجازت دیو چاہتا ایک دو ور کے بھی اگر اجازت دیو چاہتا ایک دو ور کے بلا میں چاہتا
ایویں جڈڑی ہاتھ کھڑے کیتے کرو نا قرآن حدیث سنن واسطے کیتے کرو فرمائشی نعت خانہ واسطے ہاتھ کھڑے نہ کیتے کرو ہاں میں تو اتنا کچھ آکھ دے وہاں ول اے نہ ہوئے بھئی 80,000 کاکا گدی کھڑا ہوئے تے ول او تساں ہوں کو آکھو خواجہ صاحب دا کلام ہی سنا چا تے ول جلے خواجہ صاحب دا کلام سناوے تے ول ایویں سناوے صاحب سور وچ بیٹھے ہوئے تے میں ہن بے سورا بندہ جو ایویں راگ تلوی اتلا کالا چٹا کلمہ رتا لا کھڑا نا تے ول گال دا اوک چک ویسی میں چلو ایو کچھ چاہندا ہاں کہ ول او دے توڑے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت وکاندڑی ہاں یہ جڑا ہن نعت خاں آدا کرے توڑے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت وکاندڑی ہاں 20,000 اکاؤنٹ وچ رکھوائی کھڑے تے اجیاں دا کڑے مفت صدقے اللہ دی پئی بھاجی دا سارا خرچہ برباد کر دے رکھ دیتے ہوئے منہ لاون چوکا لقمہ نہیں رہا حضرت امام زین العابدین فرمایا مدینے تو ٹورتے کربلا تک ساڈا اٹھ ایک کی بیمار کہنا ہے نہ کہ بل اٹھ اوڑیتے ہوئے جڑا بیمار ہے یک کپے ٹکڑے سے بنائے سے دے بو کیوں کر گئے سیدہ زینب کولوں حضرت امام زین العابدین تشریف گن گئے فرمایا اماں بوا جی آپ فرمایا اٹھ او آدن بیمار آئی تواڈا آپ فرمایا میرے کو تو دسا چا اے جڑی اٹھ دے وچوں اٹھ پکڑ دے کٹھے نے قطار وچ کتنے نمبر والا اٹھ آئی حضرت سیدہ زینب کو امام زین العابدین فرمایا 5ویں نمبر والا اٹھ آئی آپ فرمایا تے کو پتہ ہے سنیان ہے تے کو ای اٹھ تے چڑھ دے آیا کون ہے ای اٹھ تے سوار تھی تے آیا کون ہے وہاں کہ کون آیا فرمایا علی اکبر تا ہے آپ فرمایا ای اٹھ تے سواری علی اکبر سے ہی کیتی ہے انہاں کہ جی ہاں فرمایا علی اکبر دے تخیل دا ہی پتہ ہے وہ کون ہے انہاں کہ کون ہے آپ فرمایا جائے محمد کو دیکھنا ہوئے علی اکبر کو چلے دا ہے آپ فرمایا شبیہ مصطفیٰ ہوئے آئے آئے ہون توجہ کرا چاہ شبیہ مصطفیٰ ہوئے تے جڑے اٹھ تے چڑھے کھامن یزیدی کتے یہ اٹھ اللہ دی پاک برگا چاہ عرض کیتا ہو سی کہو سی اللہ میں کو کیڑیاں کو کھوا چاہ اور میں توڑے کو پوچھتا ہوں اٹھ غیرت کرے نبی دے آل دی اے مولوی ممبر تے بہتے بغیرت آلے جملے آلے بے ازاد صحیح کائنات غیرت کتھو آسے ہی بچہ واسطے آقا کریم دی اولاد پاک اتنی پاک ہے انہاں ساؤ پہ برداشت کی تن پر کہیں دے اگو کاسا کہے ہی بچہ واسطے جلے کوفے بچ کافلہ پہنچے انہاں کیا کیتا ہے تبل بجائے ہن ڈھول بجائے ہن جھمرا پاتے ہن کھڑ کھڑ تے اٹھی اٹھی تے انہاں نے آخری تاہی آبا وقت باغی آگئے یہ جلے قافلہ میدان کربلا تو کوفہ دی سرزمین تے پہنچے بال دیکھن واسطے آ گئے عورتاں دیکھن واسطے آ گئی ہیں سب جلے دیکھن واسطے پہنچے چھوٹے چھوٹے بچے عجیب تماشا دے دے ہوندے وہ جلے کوفہ دی سرزمین تے پہنچے نا تے وہیں تے ڈٹھے نے عجیب لوگ ہیں زنجیراں وچ جکڑے ودے ہتھاں وچ ہاتھ کڑیاں ہیں پیڑاں وچ بیڑیاں ہیں عجیب حالت ہی نے انہاں دے سر نیزیں دے سوار ہیں مگر پڑھتے والی قرآن بالا گھر ون کے آکے پیو محکوں انہاں کے اماں عجیب جے لوگ ہیں ججیریں جکڑے ہوتے ہیں دھوپتے کھڑے ہیں اتے صاحبانی کہنی چھائی کہنی چھپری کہنی مگر دھاڑی کہنی سر ہیں قرآن بدے پڑھتے جلے یہ جملہ ماما سونا نا تے ماما پتہ ہی کیا کیتا انہاں ٹھڈے پانی دی واہ بھیجی کپڑے چادراں دی واہ بھیجیاں کھجوراں دے پلیٹاں تے تھال بھرے ہوئے کھٹوکرے دی واہ بھیجے پر میں ونجو انہاں مسکیناں دی خدمت کرو ونجو انہاں غریباں دی خدمت کرو ونجو انہاں مسافراں کو دیو چا صدقے دیو چا خیرات دیو چا جلے بیبیاں کو چاہتے ہیں نا کہ بی بی سیدہ زینب بغیر اجازت تے امام زین العابدین کئی شے کو لے دیکھا ہے نا آمین مصیبتاں دے وچ بدے ہن پر صبر دے پہاڑ ہن آپ نے جلے بوہ جان دی خدمت جار کیتا لوگاں ٹھڈے پانی دی واہ بھیجن کھجوراں دی واہ بھیجن چادراں دی واہ بھیجن یہ تہاڈی خدمت وچ پیش نہیں بنائی ہیں آپ نے فرمایا بالو اے دسو اپنے پیو ماں کو پوچھا ہوا اے کھجوراں کیس دیاں انہاں کے سارے پیو ماں کے صدقے دیاں سیدہ زینب دی دھاڑ نکلی آپ رب دی پاک بار گئے چار کیتا مولا ایک وقت ہے دنیا ساڑا صدقہ کھاوے آج اساں لوگاں دے صدقے ودے کھانے ہیں یہ جملہ علامن دی دے رہی آپ پانی مٹھا واپس دیوا بھیجا ٹھڈا پانی واپس دیوا بھیجا چادرائیں واپس دیوا بھیجا بھرے ہوئے تھال کھجوراں دے وہی واپس دیوا بھیجے جلے ماما تک پہنچے ماما بالاں کول پوچھا
انہاں کہ دسو کیوں نہیں کیتا؟ انہاں کہ ہند فقیر، ہند مسکین، ہند قیدی، ہند اسیر، پر کھان دے نہیں دے دے نہیں۔ انہاں کہ یہ جے صابر دیکھاں دا صحیح آئے کی دوئے، یہ جے جوان آئے کی دوئے، جلے واپس گئی نا تے بی بی اوڑا اٹھاں دے موجود ہیں، پاک نفوس قدسیاں دے جسم زنجیرہ جی جکڑے ہوئے ہیں، حتیٰ کہ جلے بی بیاں پہنچیاں انہاں کہا جوانوں کی دعائے وے؟ آپ فرمایا تساں کیا دے وے؟ آج تا سارے ہوتے ترس کیوں ہے؟ میدان کربلا تو ٹورتے کوفہ دی سرزمین تک اسا بڑے سفر کیتے ہیں، سارے ہوتے کہیں اتنا ترس نہیں کیتا، کہیں چادرہ نہیں دیتیاں، پانی نہیں دیتے، کھامن واسطے کھجورہ نہیں دیتیاں، بی بی تائیں کیوں سارے ہوتے اتنا رحم کیتا، ہمدردی آئی؟ وہاں کے اصل دے بی بی میں مدینہ رہنی، میں مدینہ رہنی ہم، مدینہ پاک وچ ایک بی بی دی خدمت کریں دی ہم جنہا سیدہ فاطمہ الزہرا ہے۔ میں جلے کوفہ دی سرزمین دے واپس اپنے گھر چھامن لگی ہم، میں بی بی دی خدمت چار کی دا بی بی میں واپس میں دی پہیا کوئی نساتا صحیح کوئی ای ہو جائیں وسیعت کر میں زندگی پوری عمل کری دی رحمہ۔ بی بی ایک جملہ لایا، آپ فرمائے ایک میری وسیعت ہے کہ کیا؟ فرمائے جدن کوئی مسافر تے کو ٹکرن، جدن کوئی قیدی آمن، جدن کوئی اسیر تیری خدمت آمن، انہاں کو خالی نہ موڑے خدمت کر چھوڑے۔ اللہ اکبر، اللہ اکبر، آپ فرمائے میں تو اپنی بی بی دی وصیت تے عمل کیتے۔ آپ نے فرمایا اچھا میں کہ جی آپ فرمایا اے دسو تساں کون ہی؟ آپ فرمایا اساں بھاویں جو ہی ہیں، تو دسا کوئی تیرے دل دی آس ہوئے، کوئی تیرے دل دی خواہش ہوئے تو پورا کرنے واسطے تیار ہیں۔ بی بی فرمایا بی بی مدینہ ڈاڈا یاد آ، میں سن بیٹھیاں بی بی وڈی اور فوت تھی گئے پر انہاں دی دھی ودی ہے، انہاں دا پوتری ودے کڑا زندگی ساتھ دے وے دعا مانگ چا ایک دفعہ بل سیدہ زینب کوئی دیکھاں، ایک دفعہ حسن حسین کوئی دیکھاں، میرے دل دی آس پوری تھی بنے۔ آپ نے فرمایا بل بی بی قدمہ میں تم میرے کھڑی ہیں پر میں حالی تک منہ تو کپڑا نہیں بھی ہٹایا، بل آپ تیری دعا قبول تھی گئی ہے۔ وہ کہ کیا دعا قبول تھی ہے؟ آپ فرمایا سیدہ زینب کو جان دیا میں، وہ کہ کٹھا کھیت یہاں سے آپ ہی میں جلدی نہ چادر جو ہٹائی، فرمایا میں زینب آئی۔ جڑا لوگ دیتے قرآن کھڑا پڑھ دئی حسین ہے۔ آپ فرمایا بی بی اے حالت کیا تھا یہ؟ آپ فرمایا سادہ دا تعارف پوچھ کی دئی کچھ اپنا دا نسا چاہ دیکھو کیا دن وہاں کے بی بی میں کو فضا دن سیدہ نال جائے وفا کی تیہی وہ سیدہ فضا ہے، سیدہ دی جائے ہمدردی کی تیہی وہ سیدہ فضا ہے، سیدہ نال جائے خدمت کا تعاون کی تیہی وہ سیدہ فضا ہے۔ میں تارے کل پوچھنا چاہنا آج آقا کریم دی اولاد پاک ہوئے، انجاد پاک ہوئے، آفاد پاک ہوئے، دنیا مخالف ہوئے، قیامت کے میدان چ منہ کی میں محمد کو لکھے سی۔ آج میرے پاک حسین دی عظمت کے خلاف زبان تو جملہ علاوے میں تارے کل پوچھتا ہوں قیامت علی میرا حق کے شفاعت دا حقدار کی میں بن صدقے تھی ونیا میں مصطفیٰ کریم دے گھرانہ پاک تو آج سارے کو ایک دا دکھ نہیں چھڑی دا میرے خیال دے بھینی بھیراواں نال ٹورن سونیاں لگ دیاں پر جلے منزل وچ بھیرا وچھڑ ونجے ہر دی کربلا ہو سی پر دنیا دے اندر جڑی سادات تے کربلا آئی ہے نا دنیا چ کہیں تے نہیں ہے۔ گھرانہ پاکاں دا ہے ہی وجہ واسطے امام علی مقام علیہ السلام دی ذوات مقدسہ ہوئیں، مصطفیٰ کریم دی آل پاک ہوئیں، امجاد پاک ہوئیں، دنیا دے اندر کوئی نقشہ مٹا نہیں سکتا۔ ہی وجہ واسطے حضرت ام سلمہ فرمائیں سرکار جو میرے خواب تشریف دینا ہے آقا کریم دی ریش مبارک مٹی نال پر رہی، سرکار دے بال مبارک وچ مٹی ہے، آقا کریم دے جستے حق دستو تے مٹی مٹی آئی۔ میں سائیں دی خدمت تے جان کی تھا یا رسول اللہ ایک کیفیت کیوں ہے؟ آقا فرمایا میں محمد کربلائی چوانا بھی۔ سیدہ ام سلمہ فرمائیں دیا میرے کو نبی سنگھ دی پاک جستے اقدس دی
اور آقا کریم دے ہاتھ مبارک دی اور حضرت امام حسین دے مقتل دی جلے مٹی دیتی ہے دیکھو فوراً ذہن وچ آیا میں جلے بیدار تھیوں جاگم من تے ڈٹھوں کیا ڈٹھوں کہ واقعی جلی شیشی وچ مٹی ودی ہے وہ مٹی وچ ول مٹی نہ ہے وہ مٹی ہے جو خون ہے 7 ڈمہارا تک لوگ گھڑیاں چو پانی بھرے دیں پانی نہ نکلدا ہے خون نکلدا ہے ہندوستان دی سرزمین دے لوگ اج بھی چیک چیک کے آدن جلے ساڑے بزرگ کتاباں چ لکھ دین جنہاں اساں پتھر ہٹے دے اسے تلو پانی دے چشمے نکلے ہاں انہاں پتھراں دے تلو پانی نہ نکلدا ہے خون دے فنوارے نکلدے ہیں 8 دیوارا تک آسمان خون دی بارش وسیندا رہی آئی یزیدی کتیا کیا کچھ نہیں کیتا ہجو دے حق کچ بولوں کیا ہوں دے حق کچ بہتے منبر دوتے خطبے دے ہوں اپنے دل وچ آج بھی امام عالی مقام دی محبت رکھو جلے کلیسا دے سامنے یہ سر مبارک پہنچا آئی نا سیدنا حضرت امام حسین علیہ السلام دی ذوات مقدس آدھا تو شخص نے ڈٹھا رات دے کچھ پہاڑ دے اندر اپنی کھڑکے وچوں کہ روشنی نکل کے آسمان کو چھوندی پئی ہے باہر نکلا لوگوں کو پوچھتے کہاں نہیں بے تساں انہاں کے سارے باغین بغاوت کیتی نے سارے امیر شام نے سارا کچھ ہونا نال کر چھوڑے وہ کہ کیا کیتے وہ کہ نہ کو قتل کری تے وہ کہ سر کہندا ہے وہ کہ حسین دا ہے وہ کہ بابے دا نام کیا ہے نے علی ہے آخر لگا اون دے بابے دا نام کیا ہے نے ابو طالب ہے اون دے بابے دا نام کیا ہے نے عبد المطلب ہے وہاں کہ ایک ہی رہیں دوترا محمد دادا نہیں نہ کہ جیا نواسا مصطفیٰ دا ہے وہاں کہ لخت جگر سیدہ خاتون جنت ہے نہ کہ جیا وہاں کہ وہ بدبخت ہو کیا کیتے ہوئے وہاں کہ ساکو بدبخت کیوں آکئی وہاں کہ اساں عیسیٰ ہیں اساں عیسیٰ دے پیروکار ہیں صحیح ہیں نبی دے پیروکار کہنی سے ساڑے نبی دے جڑی سواری ہے نا کھوتا ان کا کھور ہے ساڑے کول اساں آج ہی کو چھت دے اتے ٹنگا ہوئے ساڑے نبی دی سواری دا کھور رہے اساں نبی دی سواری دے قدمہ دا ایڈا ادب کروں تساں نبی دے پتر دا سیر چاہتی وتے میں وال میں ایک کچھ آکھاں جا قبلہ مشائخین دی موجودگی دے اندر امام عالی مقام دی ذوات مقدسہ حضرت امام حسن پاک ہوئن یا امام حسین پاک ہوئن بظاہراً بابا ہنا دا علی ہے مگر انہا دا حقیقت ہے بابا محمد نبی ہی وے پیا انہا تساں آکے وے نہ میں آکے وے ایک قرآن آ دے قل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین اللہ دا قرآن دے مصطفیٰ انہا نجران دے عیسائیاں کو آکھو چا اے آمن میں آنا اے عورتاں گھنوین میں عورتاں گھننا ابناءنا وابناءکم اے پتر گھنوین میں پتر گھننا جلے نبی سہی گھنتے گئے نبی اپنے پتر طیب سہی کو کہنا گھنتے گئے ابراہیم سہی کو کہنا گھنتے گئے عبداللہ سہی کو گھنتے کہنا گئے قاسم سہی کو کہنا گھنتے گئے آقا سہی اپنے پتر حسن تے حسین کو گھنتے گئے انہا دا باپا تا علی ہے اللہ دا قرآن دے ابناءنا و ابناءکم اے پتر گھنوائے پتہ چل گیا رب دی کلام قدرت حسن حسین پتری محمد اور آخری کا عرض کرا کہ میں نہیں آدھا قرآن ہی آدھے علی بھی آدھے امام علی مقام دے گھر دے بارو جلے 1.25 لاکھ کافران دا محاصرہ تھی چکا ہی نا تے سارے آ چکے نا کہ علی نہ لڑ دے ہیں آکلے باہر نکلے 1.25 لاکھ بارو کڑے آن آکھا لگے ایسا تو نہ لڑ دیں آپ فرمائے ہیوے چوکھے موٹھے چا آندے نہیں وے دے لڑ دے وے شیر خدا نہ انہاں کے ساری تعداد اتنی ہے تو گیڑنے چی کہنی آپ ہی میں پہلے بندے کو دیکھ کے آخری بندے تک نظر مارتے فرمائیے 1.25 لاکھ دا ہی وے نہ کہ جڑے علی دا ایڈا علم ہے وہ محمد نبی دا علم کیا
کیا ہو سی کئی لوگوں نے ہوں مجمع وچ محمد دا کلمہ پڑھ گیا ہے حتیٰ کہ جلے آئے نا تے آپ فرمایا کیا کرے نے انہاں کہ تن لڑ دے ہیں آپ فرمایا میرے نال تسا نہیں وے لڑ سکدے تواڈے نال میرے پوتر لڑ سکدے انہاں کہ کون لڑ سی آپ تھائیں کھڑ دے آواز دیتی آو یا علی دے پتر انہاں نال لڑو ایڈو آپ نے فرمایا پتراں کو ایڈو حسن سہی آگے حسین سہی آگے حسن سہی دے ہاتھ تے تلوار آئی حسین سہی دے ہاتھ تے تلوار آئی جلدی نال بابا سہی دے قدمیں کھاٹیا دین ابا لڑوں آپ فرمایا تسا کیوں آئے وے فرمایا تسا نہیں سدا علی دے پتر باہر آمن جملہ سنائے آپ نے فرمایا تسا پتری وے محمد دے میں اپنے پتر کو سدے آپ فرمایا بابا سہی تواڈا پتر کیڑا ہے ایڈو آپ نے فرمایا میں اپنے پتر کو سدے ایڈو غازی عباس آ گئے جب غازی عباس پہنچن آپ نے فرمایا ابا کیا کرا فرمایا انہاں لڑنے انہیں دائرانہ نظر پا دے فرمایا ابا تلوار نہ لڑا ہاتھ نہ لڑا انگل نہ لڑا یا اشارے نہ لڑا آپ نے فرمایا پتر لڑی دا تا تلوارہ نہ لے ہاتھ نال تے انگل نال تے اشارے نال کیوں بیٹا آ دیں آپ نے ایک جملہ دیتا آپ فرمایا پتر ہوں میں شیر خدا دا لڑا ہتھیارہ نال آپ فرمایا پتر اگر تلوارہ نال دے میں چوکی دیر تک ہنا دا کام تمام کر چھوڑے سے شیر خدا دے پتر دا جذبہ ہی سنا ہے ایمانی طاقت ہی سنا ہے آپ نے فرمایا ایہو کچھ رسا میں چوکی دیر لے سونا کہ جیا آپ فرمایا پہلے دا سیر لہے ساں اجاں گردن جدا تھی تے زمین دے کہنا سی جے 1.25 لاکھ دے سیر اڑ دے نہ ودے میں ہی دا پوتے نہ آپ نے فرمایا اے دا تلوار نہ لڑیں یہ تا اصل نہ لڑے ہتھیار نہ لڑے آنکھ نال کی میں لڑ سیں دے ہاتھ نال کی میں لڑ سیں آپ نے فرمایا وہی دا ساما چاہوں نہ کہ جیا آپ نے فرمایا کشائے نہ دیو نہ ڈھال دیو نہ زرہ پواؤ نہ تلوار دیو نہ سوٹا دیو نہ ڈنڈا دیو نہ ہاتھ ہتھیار دیو نہ کوڈھنی دیو نہ وٹا دیو نہ ادھوال دیو نہ سوٹی دیو کشائے نہ دیو صرف 1.25 لاکھ دے سامنے کھڑا ہو چاہ ایڈو پہلے کو دیکھ ساں ایڈے اجاں آخری تک نظر کہنا ویسی جے جیدہ ایک رہ مجھے ایڈی پوتی نہ آپ فرمایا بلتے کو شاہ کیڑی روکی کھڑی ہے ہون عباس دا جواب سنا ہے آپ فرمایا میں کو 2 چیزاں روکی کھڑی ہیں آپ فرمایا کیا آپ فرمایا ایک ابے دی اجازت روکی کھڑی ہے ایک صبر حسین دا روکی کھڑی ہے آپ نے توں فرمایا ہے فرمایا غازیہ آئی گئے حالانکہ جڑا شہید ہوندے وہ غازی کہیں نہیں ہوندہ شہید ہی ہیں مگر شہید بعد چاہیں غازی پہلے آئے غازی تکڑن آیا ہن جلے 1.25 لاکھ دا کم تمام کرتے آیا ہن امام عالی مقام نے بیٹے کو وصیت کی دیا فرمایا علی عباس انہاں کے جی آپ فرمایا ایک کرے عباس پتر انہاں کے کیا فرمایا جب تک حسین رہوے ساتھ نہ چھوڑے پر چلے آپ پانی بھرن واسطے پہنچن تے ظالمہ نے تو ہیں ہاتھ چھلنی کر چھوڑن بازو کہنا رہی ہیں آپ اپنے منہ پاک دے اندر مشک چاہتے واپس ہیں ظالم بالی مشک تے جلے تیر مارے حلقوں میں مبارک داخل تھے سینہ اقدس کو کراس کریں دے جلے واپس گئے اقدس جستے اقدس زمین تے آئے جو امام علی مقام تشریف گھنتے ہیں آپ دا سیر چاہی بیٹھن فون دے فبارے ہیں امیں حسرت بھری نگاہ کرتے آدن حسین سہیں ایک جملہ تعالیٰ ہو چاہ آپ میں کیا فرمایا یہ ہو کچھ آنکھ ہو چاہ عباس آدھا نوکر ہے آپ فرمائے جڑے بھیرا ہوں میں بھلا نوکر ہوتے میں جب تک ہاں میں تے کو نوکر کہنا اکساں آپ فرمائے ابا سہیں آکھائی حسین دا ساتھ نہ چھوڑے آج تساں دا سوچا غلام ساتھ چھوڑے میں اپنے ابے دے فرمان تے عمل کیتے جب تک جیاں توڑا ساتھ نہیں چھوڑا آج ہی جتھاں وفا دی مثال آسی نا آج ہی جتھاں وفا دا نا آسی دنیا وچ ساریاں وفاواں بعد چن پر جڑی عباس وفا حسین نال کیتی ہے نا جہان وچ کہیں کیتی ہو سی جتنا وقت دیتا گیا ہے میں آدھا گھنٹہ آج تواڈے کول اگاں گھن کے دے معذرت ہاں ول سایہ دے قرب وچ اج سال بعد ایک دفعہ ول میرے خیال دے ایڈو آڈو تک چکر لا گھنے ہیں مگر ویڑھے وچ اج کھڑے ہاسے ول یہ پھوت ہوندی ہے میں کو اتھو ول اساں بینٹری چارج کروا گنے ول پورا سال ساکو بندے سڈی رکھ دیں بھئی کانڈ دے پیچھو خدا خدا یار سے بیٹھے ول ہی پھوت نال کھڑے رہی ہیں ورنہ من آنم کے من دانم جڑی میری اپنی علمی بسات ہے وہ میں آپ بہتر جاندہ
بس یہ کچھ آخر دے ہیں کہ مطلبی بنتا ہوں تو ضمیر دیتا ہے تانے، مخلص ہوتا ہوں تو زمانہ جینے نہیں دیتا۔ آخر دعوانا ان الحمدللہ۔